مولا علی دے سوا حرم ویتے آندھا کرہی نہیں ڈٹھا اور نماز انشاءاللہ نہ بھالے اکھیں جہرات دھم دے کو دھم دا کرہی نہیں ڈٹھا وَتَ مَوْلَا عَلِيْهَ جَكُ سَارِ زِندگِ رَاتْ دھم دے وے سمدہ کرہی نہیں ڈٹھا تو جو مولا دا مانا ملا تو پوچھائیں دا بندہ بھی کام دا کرہی نہیں ڈٹھا میں تا غمخار مولا علی دے سوا حرم وچ تے آندا کدی نہیں ڈٹھا اور نماز انشاءاللہ نہ بھالے اکھیں جے رات دھم دی کو دھم دا کدی نہیں ڈٹھا تھانے دار گنے تھانے دار دے یار دیا کر زیادہ ہے کہیں سرباز کو آکھے میں وطنی بندہ ڈہ منٹ پڑھان دے سوز دی ہوں دا ہونا سٹے سیٹ دی کو نہیں بہان دے عجیب چکر ہے مضمون جرا میں پڑھ دا پیا یہی ڈیٹھ بیل نظر دے وال جو ڈہ دا سیکری دو یہی اسرائیل نظر دے بدا کرے کہ ہمارے پاس دیکھ توجہ کر بسم اللہ میں تا غمخار مولا علی دے سوا حرم ویتے آندا کدی نہیں ڈٹھا اور نماز انشاءاللہ نہ بھالے اکھی جے رات دھم دی کو دھم دا کدی نہیں ڈٹھا او تا مولا علی ہے جے کو ساری زندگی رات دھم دی وے سمدا کدی نہیں ڈٹھا تو جو مولا دا مانا ملا تو پوچھیں تا بندہ بھی کم دا کدی نہیں ڈٹھا یا علی رنگ لال بسم اللہ گھر علاقے اللہ تو کو خوش رکھے اللہ سائیں دی پھوڑی وچھے قبول فرماوے ہے سائیں دی وجہ جو اے جلے ذاکر تو آپ کو سنویں دا پہ اللہ مولا تواری حیاتی دی خیر کرے تے اے ماہ رمضان ہے اللہ قرآن اج فرمائے روزہ تے کو تکلیف دے وے ہمیں واجب نہ کر رہا تو جو لنڈی پسلی دے تلو درد پوندے بہت تل جا کے ٹور پائیں واللہ خیر و ماکرین میں تیڑے مکر جان دا سن دے بیٹھے ہوئے تو سارے روزے دار بیٹھے ہوئے یار ہاں سارے انشاءاللہ نمازی بندے تھے سارے روزہ دار بندے لیکن یاد رکھو کھیل دین دے وے جیڑا روزہ نہیں رکھ دا او پیر علی دا بے فرمان شیعہ نہیں مولا روزہ نال آیا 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 علی وطے رہو تو سا میرا قصور گئنی میرا علاقہ ماہ رمضان کو دیکھ بیمار تھیاں ہاتھ وچ بوتل چاہی وطاں جہ جاتے میرا ہاں لہویں دے بسکٹ دے پیکٹی چاہی وطاں رب جانے کیڑی شے چاہ بھاندی یہ تھرموس بغل وچ بائی وطاں اے بالا ماہ رمضان تنہیں اگے کئی ایمیں بگدائی وطاں تو سا بگتاو ودے ماہ رمضان قصور گئنی اللہ فرمین دے چوی گھنٹے رحمت وستی پئیے بدبختے او بندہ جائے کو زندگیت رمضانی نصیب تھے او بخشش نہیں کرا سکے کیونکہ سنیاد ستے سفری ہیں اساں زاکر ہیں سفری تے روزہ مافے تو سا شیوال چا گھر کھڑنے جو والا رکھسو تو ساں کڑا کھڑنے سکول چا آن پر ٹیچر نہیں لگ دا اتھا آن پر دی سلطانی دیکھ اللہ کریم ابن کریم مضمون دی مجاور کو مجاور گھن ہے تو سمے ڈوڑے کو کام کام دی خیر خواہن دی ہے اتھا آن پر ٹیچر نہیں لگ دا اتھا آن پر دی سلطانی دیکھ زاکر دائی ہیں میں منی ودن جی میں گھنگلو چھل کنے مولا رکھے بندہ میر دو دے شرم کرتے کو موتی آ بنجے مولا علی دی کرسی لگ بنجے دے مولا تیرے موہ دو دیکھے راضی تے تھی بوسی میں دے مچھے علا مرید آگئے سن دے بیٹے بے میں دو چرگالی کرنے میرا گھر میں کوئی سڈو نہ سڈو اثر گئنی سات ماہ رمضان گال سن معصوم دا فرمان تے کو دسیندا کھڑا اتھا ان پڑھ ٹیچر نہیں لگدا اتھا ان پڑھ دی سلطانی دے اللہ کریم ابن کریم مضمون دی روانی دے لاکھ روپے تو گھٹدا بسدا نہیں ذرا دین اتے قربانی دے اکوالی آدے سین دا نوکراں اے نویں بےمانی دے کیڑی نوکری ودا کرے جی اللہ رنگ لاوی پیر علی غیرت مند دا امام تو سو دی کھامے دے آگی میں علی دا مرید علی لنت کرے دے سو دی کھامن اللہ بندہ اللہ تے اللہ دے رسول نل جنگ کرے دے تو آدھے بھی جو کوئی بندہ ہے
استغفر اللہ کوئی بندہ بھنگ دی قطری یا شراب دی قطری چاہتے امام حسین علیہ السلام دی قبر تے وین سٹے جرات کرے سو عجیب سی ہیں تو امام حسین دی قبر تیرے دل چ پیندا شراب بیٹھی بڑ کے مر پیندا بھنگ بیٹھی حسین دی قبر تیرے دل چ بھنگ پیوے تے پلاوے آکھے جانے یا علی تہوں تے آدن ساڈے ہاتھ تسبیح ہاتھ ونگ تیرا اپنا رنگ ساڈا اپنا رنگ تبلیغ دا اثر تھی گیا اللہ دے حکم تیرا اپنا رنگ ساڈا اپنا رنگ اسا ملو مسیح تاں توں ملیں بھنگ تیرا اپنا رنگ ساڈا اپنا رنگ دیگر بیندیے ظلم دے دریا دا بن ترٹے کندھی کوٹھا لگیے اسی خیمہ لڑیے جو اٹھلا دور دے ودا لڑیے اٹھالی یتیب لڑیے میں لکھ باری وال پڑھ رہا اے روزے دار اندے ذکر وچ بیٹھا روندے چھی تے دی کرتے روزے دار ان جے تھا کنتھی دے اوتے کھائے میں ڈوڑیا میں روزے دار اندے سامنے ڈو لفظ ادا میں کدی سخت روایت پڑھی نہیں رو نہ رو میں 61 محرم پڑھی کڑا زندگی اتی سید ادا میں سخت نہیں پڑھیا بزرگ دی روایت ہن اے جے میں 74 سال عمر ہے میں کرے بالے جڑے بزرگ قبریں تو سوتے نو ایویں پڑھدے ہن دیگر پہ دی ظلم دے دریا دا بن ترٹے کندھی کوٹھا لگئی ہے اسی خیمہ لوڑی سن دا روندا ویندی 48 یتیم لوڑی یا بھائے جان ہائے در تو توجہ تے کر ذہن بلند کر میں جیڑو لفظ آکھنا یار ذرا بسم اللہ بسم اللہ او تے اشارے نال مرشد پڑھ دے رہ گئے جو دیگر دے دیے ظلم دے دریا دا بن ترٹے کیسر باس تے بزرگ دے الفاظ نال محمد سایت علی اون کندھی کوٹھا لگی اسی خیمہ لوڑے 64 مزدور دی ردا لڑیے 48 یتیم لڑین وہاں دے ہیں لہراں وچ دیکھی ملو وہاں دے ہیں لہراں وچ بزرگ آہ دیاں پنجویں بی بی پکڑیاں اے آپ سوچی دریا اے چاہیے جتائی ہن بسم اللہ بسم اللہ کربلا دی شیر دل خاتون توکل دی کمر بدھیے بھرا تو ڈٹھس میں لاش کدہ نہیں پڑھی لاش علین دی نہیں حسین علین دے بھرا تو ڈٹھے ساکے تے دے گھر لڑنے حسین سڑی فوج دے وردیا ہن میری فوج دے چادر حاصلہ حاصلہ اللہ سید آدھے دی محنت کا بسم اللہ لاکھ واری والا کھا حسین تیری میری جنگ چ فرق وٹ ہے تو دشمن دے گھر تو دور لڑی میں دشمن دے گھر لڑنے حسین تیری فوج دے وردیا ہن میری فوج دے چادر لہ گئے حضرت بری نگاہ دیکھتے بی بی آدھے انصاف کر تیرا بھا میں 6 مہینے دا ہاتھ آزادن میری فوج دے ہاتھ پاب نا نا تو ہٹ جا ویندی میں آزاد ہن میری فوج تے ہاتھ پہ بندن دعا کر شام ویندی پیاں 6 مہینے تھی گن کہیں بے دی بھین ودی سنی دیا ہن نمازی دی بھین حسین آدھے اممہ دی جا پھر کہے صدقے میں ناد علی کو پڑھ دی ہاں کر سورت کا حفقوں جاری چا آکھ سجاد مہاری کوں میری دیوے روک سواری اللہ غاسیان دی امداد کرو آگئی نزدیک کچاری کیڑے رنگ جائیے بابا حق آئی چھتری علاقے دا معیار ہے سارے ماتم بیٹھے کرے نیں جھنڈی لکھ واری مرشد جھنڈیر بس لکھ واری بازار نے سے لکھا مقتل
ایک لفظ ہے کہ نفیس مزاج نظر جھڑی روند ہے کہ لوگیں کے ڈردہ پیدا لوگیں کے نڈر نفیس دے عام شہزادی ہوں جی میں لکھے تو ہمیں پڑھ ان سارے توجہ کرے سب بانے باندھا لے پاس فکرے لے پاسے توجہ جھڑیر کے آگے کی میں لکھے سب بانے حقی آئی چھتری لکھواری بابا ملک پورا سندا پے تیری کیسٹ کو ماتم کر سات رمضان دنی یہ تھی داخل اپنی مقتل وچ کیڑے ویلے بابا سن کر آزان اشارے جھنڈیر دے بند وچ سن کر آزان اشادی ولا کیا تھے بابا اے بادشاہ ماشاءاللہ صدا کو زمانہ صافی دا بچایا